जहाज विच बह के जदों मक्के जावांगे बैतुल्ला दे दवाले रज चक्कर लावांगे गल पाके नाम लाके अपनी पग लोए अल्लाह सानू भी बुला ले असी जाना हज लोए साडी होई दुआ मौला ले जा सब लोए असी हादर तेरे दर ते सोने आए तेरे दर जया होर कोई नहीं दर सोने आए दे लबैक दी तौफीक साडी शाह रब नूए रब्बा सानू भी बुला ले असी जाना हज नूए साडी होई दुआ मौला ले जा सब नूए लिबास कब्र वाला असी पाके आवांगे लिबास कब्र वाला असी पाके आवांगे सारी दुनिया ते फिक्र मौका के आवांगे खत्म करके आवांगे अपनी सज दज नोए रब्बा सानू भी बुला ले असी जाना हज नोए साडी होई दुआ मौला ले जा सब अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल्हु फला हादिय लहु व अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाहा हक़्क़ तुक़ातिह वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून या अय्युहन्नासु तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदह وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله. بیت اللہ تے رب دا جلال، بیت اللہ تے رب دا جلال، مدینے وچ رب دی رحمت کمال، انہاں دوناں دی ریس کوئی نہ. کعبے اُتے رب دا روب وسدا، کعبے اُتے رب دا روب وسدا، بیت اللہ دے دیوالے ہر کوئی نسدا. کوئی نسے تے کوئی دھیمی دھیمی چال، کوئی نسے تے کوئی دھیمی دھیمی چال، اوتے سب دے نعمت وکھ حال، تیرنا رونا تیریس کوئی نہ. ہر قسم دی حمد و ثنا اس اللہ احکم الحاکمین دی ذات و بابرکات ہون جو ارض و آسمان دا مالک ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تک اللہ ابد تک اللہ رہے گا. کل قیامت والے دن اس کلے بادشاہی ہوئے گی. درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، امام المتقین والمرسلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہو. رحمت اور بخشت دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین ادام، اولیاء کرام، ائمہ دین، بزرگان دین، محدثین، رحمہ اللہ و تبارک و تعالی اجمعین. عزیز دوستو، بھائیو، بزرگوں، گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر تسی حج دے حوالے دے نال چند گزارشات پیش سماعت فرمائیاں سی.
اور اسی موضوع کا کچھ حصہ باقی رہ گیا، وہ انشاءاللہ اج دے خطبہ جمعہ دے اندر پورا ہوئے گا۔ اور اج دے جمعہ دے اندر حج دا طریقہ سنت دے مطابق جو پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا، اسی مطابق انشاءاللہ بیان ہوئے گا۔ دعا کرو اللہ سانو یہ سعادت نصیب فرمائے۔ جڑا بندہ جنی زیادہ دعا کرے گا اُنی ہی ہوتے جانے ہوتے چانس اللہ زیادہ بنائے گا، کیونکہ ہر مسلمان کی ایک خواہش ہے اور دلی تمنا ہے کہ اللہ چلو زیادہ نہیں، کم از کم ایک مرتبہ اپنے گھر زیارت نصیب فرما دے۔ یہ ہر بندے دی خواہش اور تمنا ہے کہ وہ جگہ تے میں جاواں جتھے اللہ رب العالمین نے اپنا قرآن نازل فرمایا، اور اس جگہ تے میں ٹراں پھراں مدینہ شہر دے اندر جتھے آمنہ دے لال ٹرنے پھردے رہے، اور وہ جگہ دی میں جا کے زیارت کراں جتھے آمنہ دے لال آرام فرما رہے نے، اور روزہ رسول دے قریب ریاض الجنہ دے اندر میں جا کے نفل پڑھا اور مدینہ شہر پھرا۔ اے ہر بندے دی سعادت خواہش ہے کہ اللہ رب العالمین ساریاں دی خواہشاں پوریاں فرمائے۔ میں اس نتیجے دے پہنچے ہاں کہ دعا بندہ جنی زیادہ کرے گا انہیں اللہ پاک اس بندے دی دلی تڑپ دلی تمنا، جدو بندہ اکیلا اللہ کو دعا کردا ہے، اللہ کو منگدا ہے، کوئی اندے درمیان نہیں ہوتا اللہ تے اس بندے دے درمیان، ادو بندے دی کیفیت منگن دی اور منگن دا انداز ہی الگ ہوتا ہے۔ تو میں یہ تواڈے اگے عرض کرنا وا، ریکویسٹ کرنا وا کہ جدوں بھی دعا واسطے ہاتھ اٹھاؤ، اے دعا اپنی دعا دے اندر لازمن کریا کرو، اللہ اپنی رحمت دے نال حج تے عمرے سانو بار بار نصیب فرما۔ اے بڑی ہی سب تو اعلیٰ ترین عبادت حج والی عبادت ہے، اور جنہ حج کیتا ہے، شاید میرے علم دے اندر ہوئے ڈاکٹر صاحب نے شاید یا یقین کیتا ہے انہاں نے، ماشاءاللہ انہاں نو پوچھو اے حج والا سفر جڑے 8 ذوالحج تو لے کے نا 13 تاریخ تک جڑے 5-6 دن نے، انتہائی مشکل تے تھکا دین والا سفر ہے۔ اتنی تھکاوٹ والی عبادت کوئی بھی نہیں جتنی تھکاوٹ والی عبادت حج اللہ نے رکھ چکی، تے جنی ہوندے چے زیادہ تھکاوٹ ہے نا اتنا ہی اجر اللہ نے انہاں زیادہ رکھا ہے۔ حج کرو اللہ فرماتے ہیں کہ گناہاں تو پاک کرنا جی ماں دے پیٹ تو آج بال آیا۔ اس واسطے میں اکثر اپنے جمعہ کے اندر دعا کرنا اللہ سانو بار بار بولوں دی یہ حاضری نصیب فرمائے۔ تو بات چل رہی سی عمرے تے، طریقہ حج تمتع جڑا پاکستانی حج کرتے ہیں، فائدے والا حج۔ حج تمتع دا مطلب ہے فائدے والا حج، ایک تیر دے نال 2 شکار، عمرہ بھی کیتا نال حج بھی کیتا۔ عمرہ کر کے احرام کھول دیندے نے، دوبارہ 8 ذی الحج نو جدو 8 ذی الحج آندی 8 تاریخ چند دی آندی ادو احرام بن دینے اپنی اپنی رہائش گاہ۔ ضروری نہیں میقات تے جانا، کوئی لازمن نہیں پھر میقات تے جانا، اپنی رہائش تو اپنے ہوٹل تے اپنے بیڈ روم تے جتھے تسی رہندے ہو ادو احرام بن کے اپوں کا سفر شروع کر دینا۔ تے بات چل رہی سی عمرے تے اب کر پہنچ گئے سا تے نبی علیہ السلام نے فرمایا کہ جدو تسی مطاف دے اندر داخل ہو جانا، جتے بندہ طواف کردا ہے اس جگہ تے داخل ہو کے
تے نبی علیہ السلام نے فرمایا سی اپنا تلبیہ بند کر دینا ہے، لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ اے والا تلبیہ بند کر کے حجر اسود دے سامنے آ جانا، تواڈے کھبے پاسے بیت اللہ نکر دے اتے حجر اسود بوسا مل جائے، شرف والی بات ہے، ہاتھ لگ جائے، ہاتھ نو چوم لینا، لاٹھی لگ جائے، لاٹھی نو چوم جانا، صافہ لگ جائے حجر اسود نو اونوں چوم لینا۔ البتہ رش دی وجہ تو کچھ بھی نہیں ہویا تے کوشش بھی بندے نے نہیں کی تھی، بلکہ جدو رش ہوئے نا میں یہ کہنا وہاں بندے نے کوشش بھی نہیں کرنی چاہیے، بندہ وہ بڑا مشکل جگہ تے پہنچ جاتا ہے، حالات خراب ہو جاتے ہیں۔ پھر نبی علیہ السلام نے فرمایا اے سجا ہاتھ اٹھانا ہے، بے حجر اسود کی طرف کرنا ہے تے بسم اللہ اللہ اکبر کہہ کے انہوں اشارہ کر کے پھر ہاتھ نہیں چومنا۔ جدو شادی اشارہ کرنا ہے نا ہاتھ دا پھر ہاتھ نہیں چومنا، ویسے حجر اسود نو ہاتھ لگے انہوں چوم لو، لاٹھی لگے انہوں چوم لو، صافہ لگے انہوں چوم لو، اشارہ کر کے ہاتھ نہیں چومنا۔ تے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا میرے صحابہ پہلے جڑے 3 چکر نہیں ہو ذرا تیزی دے نال لگانے نے، اچھل اچھل کے 3 چکر ذرا بھج بھج کے لگانے نے، کس واسطے لگانے نے؟ آمنہ دے لال علیہ السلام جدو مکیوں ہجرت کر کے مدینہ پہنچ گئے نے، مدینہ تو واپس مکے عمرہ کرن واسطے آئے، تھوڑے دے کمزور لگ رہے سن، صحابہ کرام بھی آستہ آستہ چکر لگا دے، مشرکین مکہ نے کیا بیکو نہ مسلمانوں یسرب نے بخار نے گھیر لیا، کمزور ہو گئے انہوں چکر نہیں لائے جا رہے، اس واسطے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا پہلے 3 چکر جڑے بیت اللہ دے نے ذرا تیزی دے نال لگانے نے، رش ہے تے تھوڑا جہا اڈیاں نو چک کے اچھل کے چکنیا ہو کے چوکس ہو کے پہلے 3 چکر لانے نے۔ رکن یمانی دے مولانا تے ہاتھ لگ جاتے بڑی اچھی گل ہے، انہوں چھونا نبی پاک دی سنت ہے، چھو کے ہاتھ چھونا نبی دی سنت نہیں، رکن یمانی نو بوسے دینا نبی پاک دی سنت نہیں، رکن یمانی تو لے کے حجر اسود تک پڑھنا ہے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا پھر جناب والا پنجابی چے دعا منگو، عربی چے دعا منگو، اللہ نو آکھیا کرو اللہ کو توڑا غلام تیرے سامنے آ گیا ہے، نانے بیت اللہ دے گرد چکر لاؤ، نانے رو رو کے اللہ کو معافیاں منگونا ہے، بابا سمسام کی تے یاد آئے، نانے بیت اللہ دے دوالے چکر لا دینے، یہ نانے اپنی زبان حال دے نال کہندے نے اللہ شاید میں تو آیا نہیں جانا، بڑا بدن ہویا کمایا نہیں جانا، اللہ جہازاں دا خرچہ بنایا نہیں جانا، اللہ شاید میں تو آیا نہیں جانا، پر چھتا دل بھی میں تو منایا نہیں جانا، اللہ جدو بندائیاں کر دے حج دی تیاری، اگے کھمبلا کے اڑ جان مجھے کر دائی، اللہ سمسام نو بھیجائی مکہ مدینے دیواری، بلا آوان کی میں بلایا نہیں جاندائی، اللہ آبی سمسام دے احسان کر دے، میرے مکہ رہنا دا
انتظام کر دے حکومت رعایا نو اے فرمان کر دے اس نو نہ کٹیا جے اس تو جایا نہیں جانا ہے بیت اللہ دے دوالے چکر لائے رو رو کے اللہ کو معافیاں منگو لائے 7 چکر پورے ہو جان مقام ابراہیم تے پہنچ جانا ہے میں تھوڑا جا پیچھے شروع کیتا تاکہ سمجھ پوری آ جائے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى ابراہیم مقام ابراہیم تے 2 نفل نماز پڑھنا ہے پہلی رکعت سے قل یا ایھا الکافرون پڑھنا ہے دوسری رکعت سے قل واللہ احد پڑھنا ہے اس تو بعد پیچھے جانا ہے زمزم موجود ہے زمزم پیو ٹھنڈا پینا تے ٹھنڈا پیو سادہ پینا تے سادہ پیو اس تو بعد سیدھا صفا مروہ نہیں جانا پانی پی کے صفا مروہ نہیں جانا واپس بیت اللہ دے قریب آنا حجر اسود دا بوسہ لینا مل جائے تو ٹھیک ہے نہیں نہ ملیا تے کوئی گل نہیں ہاتھ لا لو نہیں لگا تے کوئی گل نہیں پھر آمنہ دے لال علیہ السلام نے فرمایا جڑا ملتزم میں ملتزم تسی ویکھیا ہونا ہے بیت اللہ دے دروازے دے قریب نا جتنے لوگ اے ہاتھ چک کے کھانا کعبہ دے نال چمڑے ہوندے نے انہوں ملتزم کیا جاتا ہے تے ایک ایوی بات سمجھ لو ملتزم اصل کنی تو جگہ ہے اے حجر اسود نا کونے تے غور کریا جی اے کونے تے حجر اسود اوندے نال بیت اللہ دا دروازہ بیت اللہ دا دروازہ جدوں شروع ہوندا ہے تے حجر اسود دے درمیان تھوڑی جی تیری جگہ اونوں ملتزم کیا جاتا ہے کئی دروازے دے نال چمڑے ہوندے نے کئی ویسے خانہ کعبہ نال چمڑے ہوندے نے ویسے چمڑنا سنت نہیں اصل چمڑ کے دعا کرنا جڑی ملتزم جگہ جتے پولیس والا کھڑا ہوتا ہے تسی غور کرنا حجر اسود دے قریب پولیس والا کھڑا ہوتا ہے اودے نال جڑی بالکل تھوڑی جی جگہ او ملتزم ہے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہے جڑا ملتزم دے نال لگ کے دعا جڑی کرے گا اللہ دی دعا نو قبول فرما لیں گے اللہ دی دعا نو رد نہیں کرن گے پھر سیدھا حجر اسود تو سیدھا صفا پہاڑی تے جانا ہے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہوتے جا کے کہنا ہے ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیر فإن اللہ شاکر علیم ابدأ بما بدأ اللہ بہ سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر ہاتھ چک کے بیت اللہ نو ویکھنا ہے نالے دعاواں منگنیاں نے نال فرمایا ہے دعا 3 دفعہ کہنا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تے نال پڑھنا شروع کر دینا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وهو على كل شيء قدير لا اله الا الله وحده انجز وعده ونصر عبده وهزم الاحزاب وحده اج جڑی اینڈ تے میں دعا پڑھی نا اے لازمی بندے نو یاد کرنی چاہیے باقی دعاواں نہ بھی یاد ہو نا ربنا آتنا فی الدنیا والی دعا تے ایلی دعا اے بندے نو لازمی پڑھنی چاہیے تے پھر تسی 5 منٹ 10 منٹ 100 منٹ جنہ ٹائم ہوئے رج رج کے دعاواں منگو اپنے لی دعاواں منگو اپنی اولاد لی دعاواں منگو اپنے ملک لی دعاواں منگو مظلومہ واسطے دعاواں منگو رج رج کے انہاں واسطے دعاواں منگو پھر نبی علیہ السلام نے فرمایا صفا تو شروع کر دینا مربع بندے چکر تھوڑا جے آگے جانا ہے سبز رنگ دیاں لائٹاں لگیاں نے
لہٹا جدوں آمنہ دے لال علیہ السلام نے فرمایا تھوڑا جہا دوڑنا ہے تے نال صفا پہاڑی تے ادھر توجہ کرو نال صفا پہاڑی تے او منظر بھی یاد کرنا ہے 1450 سال تو پرانی گل ہے او صفا پہاڑی ہے جتے آمنہ دے لال کلے کھڑے سن ہے تے لوگاں نو خطاب کیتا سی فرمایا قولوا لا الہ الا اللہ لوگوں لا الہ الا اللہ پڑھ لو تے کامیاب ہو جاؤ گے کسی نے کیا تبت لکا یا محمد صلی اللہ علیہ وسلم اے محمد تیرے ہاتھ ٹوٹ جانے تو واسطے سانو بلایا جائے وہ منظر نو یاد کرنا ہے جدو صفا پہاڑی تے آمنہ دے لال گلے کھڑے سن ہے اج اسی اس جگہ تے کھڑے آئے لکھاں دی تعداد تے لوگ پھر رہے نے تے آمنہ دی لال دی گل تے عمل کر رہے نے نالو سبز لیٹا تے دوڑنا شروع کر دینا ہے منظر پیچھے لے جانا ہے ماں حاجر علیہ السلام بچے دی بے قراری دے اندر دوڑ دیاں رہیاں چکر لگا دیاں رہیاں نے پھر مروہ پہاڑی تے جا کے اوہ دعاواں پڑھنیاں نے جیڑا صفا مروہ صفا تے دعاواں پڑھنیاں نے ہاتھ اٹھا کے قبلہ بلے بیت اللہ بلے منہ کر کے دعاواں منگوئے یہ دعا کرنا نبی پاک دی سنت ہے دین ہوئی قابل قبول عمل جیڑا آمنہ دے لال دا سنت ہوئے گی تو تے مور لگی ہوئے گی اپنے کولوں اتھے بندہ بنائے گا تے لگا پھرے گا وہ پھر ایک دوسری لالو سیر گائے عمرہ قبول نہیں ہوئے گا جے اپنی مرضی چلاواں گے کسے امام دی مرضی چلاواں گے کسے ولی دی مرضی چلاواں گے امامات امامت بے شک بجا ہے پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے انہاں دی ولایت اپنی جگہ انہاں دی امامت اپنی جگہ لیکن عمل وہی قابل قبول ہے جس تے آمنہ دے لال دی مہر لگی ہوئی تے کئی بندے میں ویکھیا جے بندیاں نوں نا پتہ نہیں ہوندا بندے اس گل والے دھیان نہیں دیندے خیال نہیں کرتے بھائی اوتھے جاواں گے لوگ ہون گے 10 دن کے نام میرے بھائی کوئی 3-4 لاکھ روپیہ اس ٹائم لا کے عمرے تے جانا ہے عمرے دا طریقہ تا اتھوں سیکھ کے جا کتے عالم دین کو بیعت دین عمرے دا طریقہ دسن صفا تو مروہ تک جانا ایک چکر ہے مروہ تو صفا تے آنا 2 چکر ہو جاندے تے کئی بندے ایسے جے صفا تو مروہ جاندے مروہ تو صفا تے آ کے ایک چکر گیندے ہو گئے 14 چکر جب 14 چکر لگ کے تے عمرہ قبول ہی نہیں ہونا یہ آمنہ تے رات ہی سنت ہی نہیں 2 بندے جدو اسی عمرے تے 2 بندے آنے اچھی سونے ہم نے کہ میں 14 چکر لایا میں نے پتہ ہی نہیں تھا سچی گل ہے تو دوستوں کی فائدہ انہیں پیسے لا کے ہوتے جان دا جدو طریقے دا ہی نہیں پتا وہ جان تو پہلے کوئی 5-10 دن علماء دے کول بیٹھ کے کوئی آدھا گھنٹہ ایک دن دا دے لیں تے کچھ نہیں ہوتا ضرورت تینوں ہے جانا تو ہے طریقہ تو سیکھنا ہے زبردستی نہیں کسے سکھانا تے پھر نبی علیہ السلام نے فرمایا 7 چکر پورے کرنے نے تے 7واں چکر پورا ہونا جا کے مروہ تے 7 چکر پورے ہو گئے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ان دے درمیان بھی نا سائی کر دیا کوئی خاص دعا نبی پاک کو ثابت نہیں جڑی آپ نے دعا مانگی ہو جو آمدہ ہے وہ مانگ دے رہو اللہ کو مانگ دے رہو پنجابی چے منگو اردو چے منگو جیڑی تہاڈی زبان ہے اودے چے رب کول منگو اللہ فرماندے میں ساری ہی زباناں ہوندیاں نے تے ایک بندہ ایک وقت دے اندر 1-2 بندیاں نوں جواب دے لے گا تے گل سن کے سمجھ لے گا او رب ہے او مالک ہے پروردگار ہے اللہ فرماندے نے ساری مخلوقاں ایک ٹائم تے مینوں پکارن میں ساریاں دی گلاں سندا تے جدو 7 چکر سائی پوری ہو جائے پھر اپنا حلق کروا ٹینڈ کروا حج تمتع کرنے والے جیدہ 8 ذوالحج قریب ہے
کوئی 4-5 دن رہ گئے پھر اپنے بال کٹوا لیں، کیونکہ 10 تاریخ نو پھر ٹینڈ کروا دی، کوئی 4-5 دن رہ گئے تے اپنے بال کٹوا لیں، تے بال بھی سارے کٹوانے چاہیے، تھوڑے تھوڑے، یہ نہیں ایک سائڈ تو تھوڑے ہی کٹ لینا، سارے بال تھوڑے تھوڑے کٹوانے چاہیے۔ تے نبی علیہ السلام نے فرمایا پھر تسی جے تمتع کرنے والے حلق ہو گیا، اپنا احرام کھول دیو، تسی آزاد ہو گئے، پھر ٹرو پھرو، پھر رج کے نمازاں پڑھو، رج کے دعاواں کرو، رج کے قرآن پڑھو۔ میں تو یہ کہنا جی جانتے مکے دے اندر جدو جاننا ہے، مکے رہ کے مکی سورتاں پڑھو، مدینے جا کے مدنی سورتاں پڑھو۔ یہ ترتیب ہے کہ میں دس رہا کوئی نبی پاک نے نہیں دسی، یہ بس شوق تے محبت والی گل ہے۔ میں اس جگہ تے رہ کے وہ قرآن پڑھ رہا جڑا اس جگہ تے نازل ہویا ہے، مکی سورتاں مکے تے نازل ہوئیاں، سورتاں پڑھ لو، قرآن کی تلاوت کرو، ذکر و اذکار کرو، کوشش کرو، ترو پھرو بھی، سیر سپاٹا بھی کرو، جناب والا سیر و تفریح بھی کرو، لیکن بندے دی پوری کوشش ہونی چاہیے بیت اللہ تو میری نماز جماعت تو بغیر نہ رہے۔ وہ لوگوں کہتے ایک نماز پڑھن دے برابر اللہ لاکھ نمازاں دا ثواب عطا کرتا جے۔ ایک نماز عام پڑھنی، ایک نماز دا ثواب، اوتھے پڑھاں گے لاکھ نمازاں دا ثواب، ایتھے جماعت دے نال پڑھو 27 نمازاں دا ثواب، اوتھے ایک نماز جماعت دے نال پڑھو اللہ 27 لاکھ نمازاں دا ثواب دے گا۔ بندے دا مول نہیں اٹھے پہ جاندہ پیسیاں دا، تے پھر تسی جو مرضی کرتے رہو۔ تے آمنہ دلال علیہ السلام نے فرمایا میرے صحابہ، پھر جناب والا جدوں 8 ذی الحجہ آ جائے، حج دا طریقہ جدوں 8 ذی الحجہ آ جائے، چاند دی 8 تاریخ ہو جائے، آمنہ دلال علیہ السلام نے فرمایا پھر تسی احرام پا لینے نے غسل کرو، غسل کر کے اپنے جسم تے خوشبو لاؤ، احرام تے نہیں، اپنے جسم تے خوشبو لگا کے اپنا احرام بن لو۔ آج کل دی حکومت کیونکہ رش ہوتا ہے تے رات نو ہی احرام بنا کے تے لے جانا شروع کر دیتے ہیں، کوئی فرق نہیں، کیونکہ لکھاں دی تعداد ہوتی ہے، سنبھالنا وہ بہت مشکل کام ہے، لے جانا آنا بڑا سفر ہے۔ تے نبی علیہ السلام نے فرمایا پھر حج دا سیزن شروع ہو گیا ہے، اللہ پاک دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے الحج اشہر معلومات، اللہ فرماتے حج دے چند مہینے اسی بنا چھٹے نے، 3 مہینے نے، فمن فرض فیہن الحج، تے جیڑا بندہ حج کرنا چاہتا ہے سن لے، فلا رفث، اللہ فرماتے نے بے حیائی والا کم نہیں کرنا ہے، حج دے گیا ہے 14-15-20 لاکھ روپیہ لگا کے گیا ہے، فلا رفث نہیں کرنا، بے حیائی والا کم نہیں کرنا، اکھاں دے اندر حیا نو پیدا کر کے جانا ہے، اکھاں دے اندر حیا والا سرما پا کے جانا ہے، اوتھے اللہ دیاں شیرنیاں بھی آئیاں ہوندیاں نے، طرح طرح دیاں عورتاں موجود ہوندیاں نے، خوبصورت تو خوبصورت عورت موجود ہوندی ہے، پوری دنیا تو لوگ اوتھے آئے ہوندے نے، اللہ فرماتے نے فلا رفث، اپنی آنکھاں دے اندر حیا دا سرما پا کے جانا ہے، بے حیائی والے کم نہیں کرنے، موبائل دا استعمال خدا دا واسطہ دے کے کہنا جڑے 5-6 دن حج دے ہوندے نے نا، انہاں دناں دے اندر بندے نے کوشش کرنی چاہیے موبائل نو بند کر کے رکھ دے، موبائل دے قریب نہ جائے، فیس بک استعمال نہ کرے، دوسرے معاملے دے استعمال نہ کرا جائے، کیونکہ فلا رفث، اللہ فرماتے تیری آنکھاں دے اندر حیا دا سرما ہونا چاہیے، بے حیائی والا کوئی عمل نہ کری، حیا والا سرما پا کے ہوتے جائی نہ آئے، وَلَا فُسُوقَ، اللہ فرماتے نے اللہ دیاں نافرمانیاں نہیں کرنی آئے، امانتاں دے اندر خیانتاں نہیں کرنی آئے، لوگاں دے حق نہیں مارنے، کسے نو تکلیف نہیں دینی، تیسرے نمبر دے اللہ دا قرآن فرما رہا ہے وَلَا جِدَالَ فِي الْحَجِّ، حج دے دنوں دے اندر جھگڑا بھی نہیں کرنا، لڑائی نہیں کرنی،
کوئی پیر تے پیر چڑھ گیا معافی دے دے، یہ نہیں کہ بدلے لینے شروع کر دے، اوتھے لڑائی شروع کر دے، جھگڑا شروع کر دے، نہ اللہ فرماندے نے جھگڑنا بھی نہیں تے کوئی کھانے دے اندر اچھی نیوی ہو جائے تے صبر کرنا ہے، کوئی سالن چ کمی پیشی ہو جائے، روٹی تے لیٹ سلیٹ ہو جائے، کمی پیشی ہو جائے، صبر کرنا ہے، انہاں نال لڑنا نہیں، جنٹا نال کتے بھیج دیتا کھانا بھی نہیں لبدا، چج دی کوئی گل بات نہیں، ایسو چج دی نہیں، وہ بات تو تے کھانے کھان گئے اللہ نو راضی کرن گے، صبر کرنا ہے، لکھاں دی تعداد ہوتی ہے، کمی پیشی ہو جاتی، جھگڑا نہیں کرنا، اللہ فرماندے نے وَلَا جِدَالَ فِي الْحَجِّ، حج دے دناں تے جھگڑا بھی نہیں کرنا، صبر دا مظاہرہ کرنا ہے، تے نال آقا فرماندے نے پھر کی کرنا ہے وَمَا تَفْعَلُوا مِنْ خَيْرٍ يَعْلَمُهُ اللَّهُ، سبحان اللہ، اے انہاں کو ٹکڑا بندہ پہچان جائے نا، اللہ اکبر کبیرہ، بندہ کے اندر لکھاں کی تعداد ہے، اینے لوگ نے، میں کوئی نیکی چھوٹی موٹی کرنا وا پتہ نہیں میرا رب دا میرے بلے دھیان بھی کہ نہیں ہے، اللہ فرماتے نا وَمَا تَفْعَلُوا مِنْ خَيْرٍ يَعْلَمُهُ اللَّهُ، اللہ فرماتے ہیں میرے بندے تو جیڑا بھی نیک عمل کرنا ہے نا، يَعْلَمُهُ اللَّهُ، تیرا پروردگار آسمانہ تے بیٹھ کے سارے عمل دیکھ رہا ہوندا ہے، اللہ فرماندے نے نہ سوچی اللہ دا میرے والے دھیان ہے کہ نہیں ہے، اتنی دنیا ہے میرے والے بھی اللہ ویکھدا پیا کہ نہیں ویکھدا ہے، اللہ فرماندے نے وَمَا تَفْعَلُوا مِنْ خَيْرٍ يَعْلَمُهُ اللَّهُ وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ، زیادہ راہ نال لے کے جانا سارا کچھ، ٹکٹ پاسپورٹ ہر چیز ووچر وغیرہ جو بھی ہے سارا کچھ نال لے کے جانا ہے، فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ، اللہ فرماتے ہیں سب تو بہترین جیڑی زیادہ راہ او تقوی ہے، اللہ دا ڈر، اللہ دا خوف اپنے دل دے اندر پیدا کر کے جانا ہے، یہ نال فرمایا وَاتَّقُونِي يَا أُولِي الْأَلْبَابِ، کائنات دے لوگوں اپنا بات مگے چلاوا آئیے، حج دا طریقہ مکمل میں دسنا چاہنا آئیے، ہو سکتا ہے اللہ اگلے سال سانوں میں ساتھ نصیب کر دے وے، دعا تو کرنی چاہیے نا، دعا کرنی چاہیے اللہ قبولیت دا وقت ہی، اللہ تیرے پیارے بندے آئے نے، بندیاں آئیاں نے، اللہ جننے آئے نے سارے نو حج بیت اللہ نصیب کر دے، اللہ انی دیر تک اللہ قرآن اسی پڑھیا ہی، انی دیر تک سانو موت نہ دے، اللہ جب تک بیت اللہ دا حج نصیب نہ کر دے میں، اللہ تیرا کی جاندہ ہے، اللہ اسی دعا کرنا ساڑھا کام ہے، سبب لانا ربا تیرا کام ہے، اللہ سانو سارے بار بار حاضریاں نصیب فرما، تو نبی علیہ السلام نے فرمایا پھر جناب والا 8 تاریخ محرم بن کے مینا دا سفر شروع کر دیو، مینا دے میدان دے اندر جانا شروع کر دیو، 8 تاریخ نو زور دی نماز تو پہلے مینا دے اندر پہنچنا ہر حاجی دی تے ضروری ہے، فرض ہے، حج دا ایک رکن جے، تے نبی علیہ السلام نے فرمایا نماز ظہر ہوتے جا کے پڑھنی 8 تاریخ نو، نال نبی علیہ السلام نے 8 ذوالحج دے دن نو یوم ترویہ کیا ہے، سراب کرنے والا دن، ترویہ دا مطلب ہوتا ہے سراب کرنے والا، کیونکہ ادو بسا نہیں سن، ادو سواریاں نہیں سی، ادو اونٹ سن، لوگ اپنے اونٹاں پانی پونی پلا کے پھر سفر کرتے سن، اس واسطے 8 ذوالحج دے دن یوم ترویہ کیا جاتا ہے، سراب کرنے والا دن، تیاری والا دن، سادہ الفاظ کہہ دو تیاری والا دن، 8 ذوالحج نو مینا تے پہنچنا ہے زور تو پہلے تے آمنہ تے لال علیہ السلام نے فرمایا زور دی نماز ہوتے پڑھنی ہے، عصر دی نماز ہوتے پڑھنی ہے، مغرب دی نماز ہوتے پڑھنی ہے،
عشاء دی نماز ہوتے پڑھنی ہے۔ مینا دے اندر جدو اے جانا ہے، نبی علیہ السلام نے فرمایا اے 4 نمازاں پڑھنیاں نے، ساریاں نمازاں قصر پڑھنیاں۔ کوئی پاکستان ہو گیا وہ بھی قصر پڑھے گا، کوئی مکے دا مقیم ہے وہ بھی قصر نماز پڑھے گا، نہیں وہ اگے عرفات دے اندر اے مینا دا معاملہ ہے۔ مینا دے اندر زور بھی ہوتے پڑھنی، عصر بھی ہوتے پڑھنی، مغرب بھی ہوتے پڑھنی، عشاء بھی ہوتے پڑھنی۔ اگو 8-9 ذی الحج دی فجر دی جڑی نماز ہے وہ بھی مینا دے اندر پڑھنی ہے۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا ہے ساریاں قصر نمازاں پڑھنیاں نے، زور دے بھی 2 فرض، عصر دے بھی 2 فرض، عشاء دے 3 فرض، مغرب دے 3 فرض، عشاء دے 2 فرض کے بھیتر پڑھ کے نبی علیہ السلام نے فرمایا اپنے اپنے وقت دے پڑھنیاں نے، کٹھیاں بھی نہیں کرنیاں۔ 8 تاریخ نو کٹھیاں بھی نہیں کرنیاں، اپنے اپنے وقت دے پڑھنیاں نے تے قصر پڑھنیاں نے۔ جدو 9 ذی الحج دا دن آئے جنوں یوم عرفہ دا دن کیا جاتا ہے، 9 ذی الحج، تے نبی علیہ السلام نے فرمایا ہے فجر دی نماز پڑھ کے او تو تسی نکلنا ہے، عرفات دے میدان دے طرف جانا ہے، وادی نمرہ دے کول جانا ہے، طلوع فجر تو پہلے پہلے مینا چوں نکل کے عرفات دے اندر چلا جانا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا عرفات دے جا کے 2 کم کرنے نے، 9 ذی الحج نو 2 کم کرنے نے یوم عرفہ دے دن۔ تے یوم عرفہ دے دن دا سب تو بڑا وظیفہ جڑا حاجیاں نوں بھی اوتے کرنا چاہیے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اے سب تو بڑا وظیفہ نبی علیہ السلام نے یوم عرفہ دا دسیا ہے، تے آپ علیہ السلام نے فرمایا پوری کائنات دے دنوں دے وچوں سب تو افضل جڑا دن ہے او یوم عرفہ دا دن ہے۔ شیطان اس دن روندا جے، بڑا روندا ہے، اللہ پاک بے شمار بندیاں نوں جہنم تو آزادی دے کے جنت دا داخلہ دے دیندے نے۔ سبحان اللہ۔ پہلا کام وادی عرفات دے اندر امام صاحب دا خطبہ سننا ہے، وہ بھی ضروری نہیں، سن لو اچھی گل ہے، نہیں تو اپنے خیمے دے اندر بیٹھے رہو نال ہوتے۔ پہلا کام امام صاحب دا خطبہ سننا ہے، دوسرا کام زور تے عصر دی نماز اکٹھی پڑھنی ہے، ایک اذان ہوئے گی 2 اقامتاں ہونگیاں، مطلب ایک اذان ہوئی اس تو بعد زور دے 2 فرض پڑھے جان گے، سلام پھیر دیتا جائے گا، پھر دوبارہ اقامت ہوئے گی، دوبارہ تکبیر ہوئے گی، عصر دے 2 فرض پڑھ کے نبی علیہ السلام نے سلام پھیر دیتا ہے۔ اس تو بعد مغرب تک میدان عرفات دے اندر وادی نمرہ دے اندر رو رو کے دعاواں منگو، اللہ کو حضور دعاواں منگو تے رحمت جبل تیرا ہے اوتے چڑھنا ضروری نہیں۔ لوگ گلاں کردے تھے بابا آدم دے اماں حوا دی ملاقات ہوئی، کوئی ملاقات نہیں، ایویں گلاں بنائیاں نے، اوتے چڑھنا ضروری نہیں، ویسے زیادتاں کرنیاں نے تے کرو، اوتے نشان بھی بنایا، ایسی کوئی گل قرآن و حدیث کے اندر ثابت نہیں ہے۔ تے پھر جناب والا نکلو مغرب دی نماز ادا کیتے بغیر عرفات 9 ذی الحج مغرب دی نماز نہیں پڑھنی، پھر واپس مزدلفہ آنا ہے۔ مزدلفہ دے اندر آ کے نبی علیہ السلام نے مغرب دے عشاء کٹھی پڑھی، ایک اذان ہوئی، 2 اقامتاں ہوئیاں، قصر دی نماز پڑھیے، پھر جدو مزدلفہ آ جانا ہے نبی علیہ السلام نے فرمایا مزدلفہ دے اندر 3 کام کیتے آمنہ دلال نے، مغرب دے عشاء دی نماز کٹھی پڑھی، ساری رات گزارنا ہے، تے تیسرا کام سن لو نبی علیہ السلام نے اس رات نماز تہجد بھی نہیں پڑھی تھے۔ اس رات نماز تہجد نہ پڑھنا بھی ثواب ہے۔ جیڑا بندہ نماز تہجد مزدلفہ دی رات پڑھے گا وہ نبی علیہ السلام دے طریقے دے خلاف عمل کرے گا۔ کام اچھا ہے، نماز تہجد پڑھنا اچھا ہے، لیکن مور آمنہ دلال دی نہیں لگی ہوئی ہے۔
کام وہی حج دی عمرے دے اندر کام وہی کرنا جڑا آمنہ دے لال نے کیتا ہویا. ساری رات نبی علیہ السلام ستے نے تے جیڑا بندہ اتنے پہنچے گا مزدلفہ دے اندر اتنے جا کے انہیں سونا ہے ساری رات تے رام نال سو جانا ہے. پہاڑاں دے اوتے انجی شب مزدلفہ کی جویں برف باری پئی ہے سفید رنگ دیاں چادراں پائیاں نے سارے لیٹے نے امیر بھی لیٹا ہے غریب بھی لیٹا ہے گورا بھی لیٹا ہے کالا بھی لیٹا ہے آرام دے نال سوتے نے. نبی علیہ السلام ساری رات سوتے رہے. کیوں سوتے رہے؟ 10 ذوالحج نو بڑے بڑے کام کرنے نے بڑے بڑے تھکاون والے کام 10 تاریخ نو نبی علیہ السلام ساری رات سوتے تے صبح دی فجر دی اذان مؤذن نے کہی الصلاۃ خیر من النوم. آمنہ دے لال اٹھے 1.25 لاکھ صحابہ دا لشکر بھی اٹھے آئے. آپ علیہ السلام نے فجر دی نماز مزدلفہ دے اندر پڑھی تے سورہ نماز پڑھن تو فوراً بعد مشر حرام ایک پہاڑی دا نام ہے. آمنہ دے لال نے کیا اوتے چلا جانا ہے رج رج کے سورج طلوع ہون تک اوتے دعاواں کرنیاں نے. دعاواں کر کے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا 10 ذوالحج دا دن آ گیا ہے جنوں اسی یوم نحر کہنے قربانی والا دن عید دا دن آ گیا ہے. تے نبی علیہ السلام نے فرمایا حاجیاں نے عید والے دن 5 کام 4 کرنے نے. 10 دن 10 تاریخ نو 4 کام کرنے نے. پہلا کام جمرات نو کنکریاں مار دیں. سن لو 3 جمرات جمرہ اولا جمرہ ثانی تے جمرہ ثالثہ. پہلے نو بھی نہیں مار دیا 10 تاریخ نو دوسرے نو بھی نہیں مار دیا تیسرے نو جنہوں جمرہ عقبہ بھی کیا جاتا ہے 7 کنکریاں لینیاں لوبیے دے دانے دے برابر یا چنے دے درانے دے برابر 7 کنکریاں لینیاں بسم اللہ اللہ اکبر پڑھ کے انہاں نوں مار دیا یا بچ جان تے بہتر نہیں تا کم از کم جڑا انہاں ہاؤس بنایا نا او دے وچ ڈگنا ضروری. ایتھے یہ بھی گل سمجھ لو جمرات نو شیطان نہیں کہنا چاہیے. اے شیطان نہیں جے کئی آندے نے شیطاناں نو کنکریاں مار دیا اور پورے قرآن و حدیث دے وچ جاؤ مولویاں نے چیلنج کرو دسن نبی علیہ السلام نے کیا ہوئے یہ جمرات شیطان نے. کیوں غلط پاسے لوگاں نے بولے انہوں شیطان نہیں کہنا چاہیے بلکہ میں ایک عالم دین کی بات سن رہا تھا یا پڑھی کتے انہوں نے کہا جڑا جمرات نو شیطان کہنا اوتے تو بڑا اور شیطان کوئی نہیں گا. اے اللہ نے عبادتاں بنائیاں نے. تیسرے نو 7 کنکریاں ماریاں. پھر دوسرا کام کرنا قربانی. اوتھے جہاں جہاں تے کیمپ لگے ہوتے ہیں انہاں نو پیسے دیو پیسے دے کے بے فکر ہو جاؤ مطمئن ہو جاؤ کوئی ٹینشن نہیں. جڑا تانوں ٹائم دین گے اس ٹائم تے تہاڈی قربانی ہو جائے گی. پیسے دے کے مطمئن ہو جاؤ. تے تیسرا کام حجامت کرانا سر دے بال منڈوانا 3 کروانا. اس تو بعد اپنا احرام تسی کھول سکتے ہیں کوئی پابندی نہیں. عام لباس پا کے 10 تاریخ نو چوتھا جڑا کام کرنا ہے طواف افاضہ کرنا ہے. بیت اللہ دا جا کے طواف کرنا 7 چکر لاوے 7 چکر تو بعد صفا مروہ دی سائی بھی کرنی ہے. 7 چکر اوتھے لاوے نے حاجیاں نے تے 7 چکر لا کے نبی علیہ السلام نے فرمایا وادی مینا دے اندر جا کے رات گزارنی ہے. رات گزارنا وادی مینا دے اندر 10 تاریخ نو 11ویں رات آ جائے گی وہ گزارنا حج دا رکن ہے. تسی رات دے 12 بجے پہنچو رات دے 10 بجے پہنچو جدوں بھی ہو جائے طواف افاضہ کر کے صفا مروہ دی سائی کر کے 10 تاریخ نو منا کے 11 تاریخ رات جیڑی اوتھے جا کے گزارنی ہے. اگوں صبح ہونی 11 ذی الحج دا سورج نکلنا ہے. سوال تو بعد آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہے 3 جمرات نو 21 کنکریاں پڑھو چھوٹے چھوٹے دانے پڑھو بسم اللہ کی اللہ اکبر پڑھ کے مارو. جمرہ عقبہ نو مارو جمرہ وسطیٰ
उनसा नू मारो, जबरा कुबरा नू मारो, तिन्ना नू कंकरियां मारो। फिर नबी अलैहिस्सलाम ने फरमाया रात मिना दे अंदर चला जाना है, 12 तरीक नू सवाल तो बाद फिर कंकरियां 21 मारो ते रात मिना दे अंदर जाओ। बेहतर है 13 तरीक दियां कंकरियां मार के फिर बंदा जिथे मर्जी चला जाए। वैसे 12 दियां मार के चला जाए, जिथे जाना उन्हें चला जाए, पूरे फिरे कोई हर्ज नहीं। बेहतर ते सुन्नत तरीका नबी पाक दा जेड़ा आपने 13 तरीक नू भी कंकरियां मार के फिर आप गए सा। इस तरह दा हज नबी अलैहिस्सलाम ने कीता 13 तरीक तक कंकरियां मार के फिर तुसी चले जाओ। आओ मैं आखिर ते एक दुआ तुहानू दसना चाहना वा, हर फर्ज नमाज ते सलाम फेरन तो पहले 3 दफा ए दुआ नू याद करो। कुरान दी आयत है, रब्बना व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। इन्हू फर्ज नमाज पढ़ते रहो, इंशाअल्लाह तुहाडी जिंदगी च अल्लाह जरूर तुहानू एक दफा मौका नसीब फरमाएगा। ए दुआ नू कसरत दे नाल याद करो। आखिर ते मैं दुआ करके अपनी बात को खत्म करना चाहना वा। अल्लाह सानू ही बोला लाया सी जाना हजनू, साडी ए होई दुआ मौला लै जा सब नू। कि नहीं दिल करदा तुहाडा? मैनू नहीं लगदा करदा, क्योंकि बड़ा करदा हुंदा तुसीं आमीन जरूर कहो। इथों ही बंदे दा पता लग जाता किन्ना को दिल करदा। अल्लाह सानू भी बोला लाया सी जाना हजनू, साडी ए होई दुआ मौला लै जा सब नू। जहाज विच बह के जदों मक्के जावांगे, बैतुल्ला दे दवाले रज चक्कर लावांगे, गल पाके नाम लाके अपनी पग नू। अल्लाह सानू भी बोला लाया सी जाना हजनू, साडी ए होई दुआ मौला लै जा सब नू। असी हादर तेरे दर ते सोने आए, तेरे दर जया होर कोई नहीं दर सोने आए। दिल बैक दी तौफीक साडी शाह रग नू, रब्बा सानू भी बुला लै सी जाना हजनू, साडी ए होई दुआ मौला लै जा सब नू। लिबास कब्र वाला असी पाके आवांगे, लिबास कब्र वाला असी पाके आवांगे, सारी दुनिया ते फिक्र मौका के आवांगे, खत्म करके आवांगे अपनी सजदा जनू। रब्बा सानू भी बुला लै असी जाना हजनू, साडी ए होई दुआ मौला लै जा सब नू। साडियां नेकियां नू रब्बा तो कबूल कर लै, साडे हज्जां नू कबूल मंजूर कर लै। करी रहमत दी नजर ना वेखी साडे जज नू, रब्बा सानू भी बुला लै असी जाना हजनू, साडी ए होई दुआ मौला लै जा सब नू। अल्लाह सानू सारे नू बार-बार हाज़री नसीब फरमाए। अल्लाह जिंदगी दे अंदर बार-बार हज बैतुल्लाह ते और उम्रे नसीब फरमाए। व कुल कौली हादा अस्तगफिरुल्लाह ली व लकुम व लिसाइल मुस्लिमीन। अज चंद दी 27 तारीख, परसों ज्यादा चानस ने चंद नजर आके नहीं तो सोमवार को नजर आएगा। जिस बंदे ने कुर्बानी कर दी उस बंदे नू चाहिए हर सूरत चंद नजर आने तो पहले पहले अपने नाखन, अपने बाल वगैरह, गैर जरूरी बात सारे साफ करने चाहिए चंद नजर आने तो पहले पहले। जिन्हें कुर्बानी कर दी फिर कुर्बानी करके उस तो बाद दोबारा फिर अपने बाल वगैरह नाखून जो भी करना है वो करे। ये नबी अलैहिस्सलाम ने हुक्म दिता है, हर कुर्बानी करने वाले को लाजमी करना चाहिए। जेड़ा बंदा नहीं कुर्बानी कर सकता, इस्तिताअत नहीं, हिम्मत नहीं, आमना दिलाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वो बंदा भी इस गल दे उत्ते अमल करे, चंद नजर आने तो पहले बाल नाखून वगैरह तराश ले।
عید کی نماز پڑھ کے پھر بال وغیرہ صاف کر لے، ناخن تراش لے، اللہ پاک انہوں بھی قربانی دے برابر ثواب ادا کر دے۔ اے عمل دونوں نو کرنا ضروری ہے، تے اے ہر بندہ کوشش کرے کل پرسوں مغرب کی نماز تو پہلے ایک کام ہر بندہ ضروری کر لے۔ یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام لا حکم الا واحد لا الہ الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللهم صل وسلم علی نبینا محمد